سرداریاں، مختاریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں، مختاریاں محمد اتے ختم ہو گئیاں، دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں۔ حضرات، یوسف علیہ السلام توں کون واقف ہے؟ اچھا، یوسف علیہ السلام نوں کوئی وی نہیں جاندا؟ تے مڑ ہتھ نہیں، ایں شرم کیوں آندی پئی؟ ہتھ چا کے بولو سبحان اللہ۔ یوسف علیہ السلام، آپ دا اتنا حسن آہی کہ مصر دیاں عورتاں نے آپ دا حسن ویکھ کے اپنیاں انگلیاں کٹ لئیاں۔ ایہہ ہے اتنا حضرت یوسف علیہ السلام دا حسن مبارک ہے۔ تے توں ایہہ سوچ بھئی انہاں یوسف علیہ السلام دا حسن ویکھ کے انگلیاں کٹ لئیاں، تے توں ایہہ سوچ کہ محمد مصطفیٰ دا کتنا حسن ہوسی۔ ایہہ شعر میں پیش کر رہیا، جے توں ہن وی سبحان اللہ نہ کہہ سکیا تے میرا کوئی زور نہیں۔ اقصیٰ دے وچ یوسف کہیا، ہن میں کدوں سوہنا رہیا۔ اقصیٰ دے وچ یوسف کہیا، ہن میں کدوں سوہنا رہیا، کیونکہ قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں، مختاریاں سرداریاں۔ جیہدا ایہہ ایمان ہے اور یقین ہے کہ ساڈے مصطفیٰ توں بعد کوئی نبی نہیں آنا۔ حامد بھائی، اوہ بندہ سبحان اللہ لازمی کہوے گا، ایہہ میرا چیلنج ہے۔ رتبہ کسے پانا ہی نہیں، نبی ہن کوئی آنا ہی۔ رتبہ کسے پانا ہی نہیں، نبی ہن کوئی آنا ہی نہیں، کیونکہ نبوت دیاں کل واریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں۔